اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام ہے درود پیار نال محبت نال ذوق نال شوق نال پڑھنا تے سارے نے پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے سینہ پاک تے اترن والا اللہ دا قرآن اللہ پاک فرماندے نے وَلِسَانًا وَشَفَتَيْن اللہ پاک فرماندے نے میں انسان نوں اے زبان عطا کیتی ہے بولن واسطے ہر چیز دا نام کوئی نہ کوئی دروازہ ہوندا ہے لائٹ تے لائٹ دا کوئی نہ کوئی بٹن ہوئے گا اے لائٹ ایس بٹن تو آن ہو جاندی ہے آف ہو جاندی ہے کمرے تے کمرے دا دروازہ ہوندا ہے اللہ پاک نے زبان دا بٹن آن آف دا زبان دا دروازہ اللہ نے اے ہونٹاں نو بنا دیتا ہے کی مطلب آندے نے منہ بند رکھیا کر مطلب کی اپنی زبان نو اندر خاموش کر کے رکھ لے اے زبان پورے جسم دی ترجمان ہے اے زبان پورے جسم دی سردار ہے اے زبان پورے جسم دی جناب اے پورے جسم دی ترجمان تے سرداری کرن والی زبان اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی مجلس کے اندر بیٹھے آپ سرکار نے اعلان فرما دیتا اللہ دے نبی فرما دینے او میرے صحابیوں یہ اگر کوئی بندہ چاہتا ہے کہ اس روح زمین تے ٹر دیاں پھر دیاں جنت دیاں گارنٹیاں لینا چاہتا ہے اگر زمین تے کوئی بندہ چلدا پھردا جنتی ویکھنا جے اس بندے نو ویکھ لو جڑا اے بندہ اے دعویٰ کر دے وے کہ میں ایس زبان دیاں گارنٹیاں دینا زبان چو کدی کسے مسلمان نو دکھ تے تکلیف نہیں دیواں گا زبان چو کسے مسلمان نو میں پریشان نہیں کراں گا اللہ دے نبی فرماندے نے دو چیزاں دی گارنٹی او بندہ دے دے وے میں محمد نو جنت دیاں گارنٹیاں دے دیواں گا اللہ اکبر اللہ ایک پہلے نمبر تے زبان دی گارنٹی دینی ہے زبان چو کدی جھوٹ نہیں بولنا زبان چو کدی گندا نہیں بولنا زبان چو کدی گالی گلوچ نہیں کرنی زبان چو کدی جھوٹ نہیں بولنا کسے مسلمان دی غیبت تے چغلی نہیں کرنی کسے مسلمان برا بلا نہیں کہنا اللہ اللہ دوسرے نمبر دے جیڑا بندہ اپنی شرمگاہ دیاں گارنٹیاں دے دے گا میرے پاک محمد فرما دین میں محمد نو جنت دیاں گارنٹیاں دینا ماں زبان چو کدی گندا نہیں بولنا زبان چو مندہ نہیں بولنا ہاں آپ قرآن پڑھ دے ہو نا قرآن دے اندر کتے نبی دا نام آندہ ہے قرآن دے اندر کتے رسول دا نام آندہ ہے قرآن دے اندر کتے پیغمبر دا نام آندہ ہے آتے نو ایک نام وخاما نہ اے نبی ہے نہ اے رسول ہے نہ اے پیغمبر ہے لیکن نام کی اینا دے نام دی اللہ پاک نے پوری سورت دا نام رکھ چھڑیا ہے اے سورت دا نام سورہ لقمان ہے اے حکیم لقمان مفسرین نے لکھی ہے ایوب علیہ السلام دے زمانے دے اندر اے آئے سان بعض مفسرین نے لکھی ہے اے حضرت ایوب علیہ السلام دے رشتے اندر پتیجے لگ دے سن واللہ عالم اے حضرت لقمان حکیم لقمان نہ بڑے مشہور و معروف انسان نے اے جناب ایک غریب گھرانے دے تعلق رکھن والے غریب گھر دے اے نوجوان تے اے غریب گھر دے انسان نے لیکن اللہ نے شانہ اینیاں دے دیتیاں اینا دا نام نا قرآن دے اندر آ گیا اینا دے نام دے اللہ نے سورت دا نام سورہ لقمان رکھ دیتا پوچھن والیاں پوچھیا اوے لقمان تینو اینیاں شانہ کیویں ملیاں اینا مقام کیویں ملیا نالی کہن لگے اوے حکیم لقمان آج تینو اینیاں وزارتاں مل گئیاں تو آج وقت دا قاضی تے جج بن گئی ہیں اینیاں
دولتاں کیویں ملیاں تینوں تے اسی اپنی اکھاں دے نال ویکھیا ہے تو غریب گھرانے دا نوجوان سیں لوکاں دیاں بکریاں چاریا کردا سیں مزدوریاں کردا سیں غلامیاں کردا سیں اج بادشاہیاں کیویں مل گئیاں حکیم لقمان نے نا جو جواب دیتا ادھر غور کریا جے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا فرمانے جیڑا بندہ زبان دے نال سونا بول دے اچھا بول دے تے ستھرا بول دے اللہ پاک انہوں ہر دور دے اندر ہر حال دے اندر اللہ کامیابیاں دا فرما دے نے آویخنا حکیم لقمان کہندے نے اوے جوانوں پوچھن والے ہو سوال کرن والے ہو میں او حکیم لقمان غلامیاں کرن والا میں نوکریاں کرن والا تے محنتاں تے مزدوریاں کرن والا او حکیم لقمان لوکاں دیاں بکریاں چارن والا لیکن میں زبان چو کدی گندا نہیں بولیا زبان چو کدی مندہ نہیں بولیا جی تو بولنا تے سونا بولنا اس واسطے اللہ پاک نے آج مینوں وقت دا قاضی تے جج بنا دیتا ہے اللہ اللہ کون حکیم لقمان ایک دن مالک کہندا اوے بیٹا لقمان تو میریاں غلامیاں کرنا ہے میریاں بکریاں چاریا کرنا ہے او میرے بیٹے لقمان او حکیم لقمان جی جاؤ نا میرے خصوصی مہمان آ گئے نے گل توجہ دے نال غور دے نال سنن والی آنکھیں جا لقمان میرے مہمان آ گئے نے مہمان واسطے گوشت بنانا ہے بکری نو ذبح کر لے بکریاں میریاں میں مالک تینوں حکم دے رہا بکری نو ذبح کر کے بکری نو ذبح کرن تو بعد او دے جسم دا سب تو بہترین ٹکڑا سب تو اچھا گوشت لے کے آ جا مہمانہ واسطے تیار کرنا اللہ اللہ اے حکیم لقمان گئے بسم اللہ واللہ اکبر بکری نو ذبح کر دیتا کھال نو اتار دیتا گوشت نو سیڈ تے کر دیتا زبان نکال لیا پلیٹ دے اندر رکھے کتے مالک دے کول آ گئے پلیٹ دے اندر زبان نو رکھے آئے آنکھیں لو مالک جی پورے بکری دے جسم دا اچھا تے بہترین ٹکڑا میں تواڈے کول پیش کر رہا ہاں حضرت حکیم لقمان مالک کہندا بیٹا لقمان کی لے کے آیا آندا مالک جی میں زبان لے کے آیا ہاں اچھا بیٹا لقمان جا چلا جا بکری نو پھر ذبح کر دے ایک اور بکری ذبح کر لے اس بکری نو ذبح کرن تو بعد نا اس بکری دی اندروں سب تو گندا تے مندہ ٹکڑا لے کے آمنا ہے سب تو گندا ٹکڑا لے کے آمنا ہے سب تو گندا گوشت لے کے آمنا ہے حکیم لقمان نے بکری نو ذبح کیتا اللہ اکبر بکری ذبح کرن تو بعد کھال نو اتاریا گوشت سیڈ تے رکھ دیتا زبان پلیٹ دے اندر رکھ لی حکیم لقمان لے کے آ گئے لقمان دا مالک کہندا بیٹا لقمان کی لے کے آیا ہے آکھیا مالک جی زبان لے کے آیا آکھیا کمالے اگر چنگا ٹکڑا منگا تے پھر بھی زبان مندہ ٹکڑا منگا تے پھر بھی زبان آکھیا او میں مالک جی اے زبان اگر چنگی ہو جائے تے دے تو چنگی کوئی چیز ہی کوئی نہیں دی اگر اے زبان مندی ہو جائے اس تو مندی کوئی چیز نہیں دی اے زبان بندے نو جنتی بھی بنا دیئے اے زبان بندے نو جہنمی بھی بنا دیئے قیامت دا دن ہوئے گا سب تو زیادہ جہنم دے اندر جان والے لوگ ایس زبان دی وجہ تو ہونگے قصہ مختصر کر دے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے زمانہ اندر 23 سالہ دے اندر میرے نبی نو 18 مرتبہ قاتلانہ
لوگاں نے قتل کرن دے مشورے کر لے پلان بنا لے میرے نبی نو مارن دیاں کوششاں کیتیاں گئیاں میرے نبی دا کسے نے وال بھی ونگا نہیں کیتا میرے نبی دا کسے نے کچھ بھی نہیں بگاڑیا کوئی میرے نبی نو جناب تلوار ٹچ نہیں کر سکیا وجہ کی ہے اللہ اکبر صاحب دل تڑپیا دیکھیں لگا او دی ایک اکیلڑی جان سی او دا دشمن سارا جہان سی او دی ایک اکیلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر سچی گل تے مٹھڑی زبان سی تائیوں تے سارے جہان تے چھا گیا حضرت صاحب تسی اپنی زبان درست کر لو کوئی کسے دا کوئی بگاڑ نہیں سکتا اللہ اکبر اللہ کامیابیاں عطا کر دے گا کامرانیاں عطا کر دے گا زبان نو اچھا استعمال کرنا ہے زبان نو سونا استعمال کرنا ہے زبان دیاں گارنٹیاں تو دے دے میرے پاک محمد فرماندے نے جنت دیاں گارنٹیاں میں محمد دے دیواں گا زبان دے نال کسے مسلمان دا جینا حرام نہیں کرنا ہاں زبان نو درست کر لے زبان نو سونا استعمال کر لے گندے لوگ اپنے گند دے اندر مر جان گے مندے لوگ اپنے مند دے اندر مر جان گے زبان نو سونا استعمال کر حاسد لوگ حاسد مزاج لوگ اپنے حسد دے اندر مر جان گے اللہ اکبر شریر لوگ اپنے شر دے اندر مر جان گے والی سانوں و شفاتین اپنی زبان دیاں گارنٹیاں دے دے انا ہدیناہ السبیلا اما شاکروں و اما کفورا شکر گزار بن جا نہ شکری نہ کر نہ کسے بندے نو مندہ کہہ نہ اللہ دیاں نہ شکریاں کر ہر حال دے اندر الحمدللہ پڑھدا رہے جدوں سدھے رائے چل جائے گا اللہ نے کیتے جناب انسان نو پیدا کیتا ہے قسم ایک اٹھائی دو قسمہ اٹھائیاں تین قسمہ اٹھائیاں چار قسمہ اٹھا کے تے گل نو واضح کر دیتا کیتے جناب بیت اللہ دیاں واریاں آئیاں اللہ نے ایک قسم اٹھائی دو قسمہ اٹھا کے تے گل نو واضح کر دیتا گل دس دیتی لیکن جدوں اے سچی سچی زبان دیاں واریاں آئیاں سیدھے راستے دیاں واریاں آئیاں انا ہدیناہ السبیلا اما شاکرن شکر گزار بندے دیاں واریاں آئیاں اللہ نے ایک قسم نہیں دو قسمہ نہیں تین قسمہ نہیں چار قسمہ نہیں پانچ قسمہ نہیں بلکہ اللہ پاک نے 11 قسمہ اٹھا کے آکھیاں والشمس وضحاها والقمر اذا تلاها اللہ پاک نے 11 قسمہ اٹھائیاں تے 11 قسمہ اٹھان تو بعد اللہ نے گلاں دو کیتیاں نے آکھیا قد افلح من زکاها جن نے اپنی زبان نو درست کر لیا اپنے دل نو درست کر لیا اپنے وجود نو درست کر لیا اپنے تزکیے نو پاک کر لیا او بندہ کامیاب ہے وقد خواب من دساها ہائے افسوس جن نے 60 سالہ زندگی دے اندر اپنی زبان نو پاک نہ کیتا ہائے افسوس جن نے 60 سالہ زندگی دے اندر مسلمان پرادہ دل دے اندروں حسد تے بغض نہ کٹ سکیا وقد خواب من دساها او بندہ ناکام ہے او بندہ برباد ہے اللہ پاک نے 11 قسمہ اٹھا کے تے گلاں اے دو کیتیاں اللہ سانو اینا دی اللہ پاک نے زبان نو بھی نرم بنایا ہے دل نو بھی نرم بنایا ہے اللہ سانو اے دی حفاظت کرن دی اینو نرم رکھن دی اللہ توفیق عطا فرمائے وما علینا